اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ وَالَّذِينَ معه أشداء على الكفار رحماء بينهم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم تعریفات تسبیحات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے جو کل کائنات دا خالق و مالک کل کائنات دا دستگیر علی کل شیء قدیر ہے انگنت لا تعداد ہدیہ درود و سلام سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین امام کل کائنات سید ولد آدم حبیب خدا احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلیٰ و بالا واسطے واجب الاحترام ذی وقار لائق صد احترام معزز سامعین اور معززات سامعات اللہ پاک دی توفیق خاص دنال قرآن پاک دیاں دو آیات مبارکہ مسنون خطبہ دے اندر تلاوت ہویاں نے دعا کرو
اللہ کریم بر وقت حاضری اور جو کچھ سنیا سنایا جائے مولا کریم اپنی بارگاہ وچ مقبول فرمائے اور عمل دی توفیق عنایت فرمائے۔ دشمنان اسلام دی سر بلندی تو اور اسلام دی وسعت تو بڑا خائف ہے، اور اسلام دی سر بلندی اور وسعت ول ویکھ کے او دی شب و روز ایک کوشش ہے کہ اسلام نو کمزور کیتا جائے۔ یریدون لیطفئوا نور اللہ بافواہہم، کفر آدائے اسلام اے چاندے نے کہ اسلام دی قوت نو مقبولیت نو کمزور کیتا جائے۔ واللہ متم نورہ، اور اللہ دی ذات اپنے اس دین نو پوری دنیا تے غالب کرنا چاندے نے۔ اسلام دی سر بلندی واسطے جنہ ہستیاں نے، شخصیات نے شب و روز دیاں محنتاں، کوششاں اور کاوشاں ادا کیتیاں نے۔ میری مراد حضرات صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین، اونا دیاں بے مثال لا زوال قربانیاں دے نال اسلام ساڈے تک پہنچیا، اسلام مضبوط ہویا، اور دشمنان رسالت اعدائے دین اسلام دی بنیاد نو کمزور کرنے واسطے اونا نفوس قدسیہ تے، اونا پاک باز ہستیاں تے کیچڑ اچھال دائے۔ کتے صدیق و فاروق دے ایمان تے تبرہ کر دائے، کتے حضرات مہاجرین تے تنقید کر دائے، اور کتے اصحاب ثلاثہ نو اپنے بغض دا نشانہ بناندا ہے، اور کتے خلافت راشدہ تے تنقید کردا ہے، اور کتے امہات المومنین ازواج مطہرات اور اصحاب محمد صلی اللہ علیہ وسلم تے کیچڑ اچھال دائے۔ اصل دے اندر صحابہ کرام دی ذات تے تنقید کرنا او آپ دی ذات گرامی نو تکلیف دینا ہے۔ اونا پاک باز ہستیاں دی تنقید کرنا آپ علیہ السلام نو انتہا گراں گزردا ہے، اور جیڑی چیز پیغمبر دی ذات نو تکلیف دے وے او اللہ دی ذات نو بھی ناگوار گزر دیے۔ یوں سمجھ لیجئے
کہ اصحاب محمد صلی اللہ علیہ وسلم دی محبت نبی پاک دی محبت اور آپ دی محبت اللہ دے پیار دا ذریعہ ہے۔ دعا کرو اللہ سرکار دے سارے غلامان دی محبت نصیب فرمائے، اونا نفوس قدسیہ دے وچوں، اونا پاک باز ہستیاں دے وچوں، گلشن رسالت دے ایک مہک دے پھول، آسمان نبوت دے ایک دھمک دے ستارے، اور میرے محبوب دی ذات نو بڑے ہی پیارے گورنر مدینہ سلطان المحدثین روایت و درایت دے امام اور فقاہت دے بے تاد بادشاہ، علم و حکمت دے بحر بے کنار، جنہ دا دل صبح و شام میرے محبوب دی محبت دے نال سرشار، جنہ دا نام نامی اسم گرامی حضرت عبد الرحمن بن سخر کہو رضی اللہ تعالی عنہ، اور انہاں دی کنیت ابو ہریرہ کہو رضی اللہ تعالی۔ ہن تو انو سمجھ آئیے، چونکہ آپ اپنی کنیت تو معروف سن، اور جناب ابو ہریرہ دا نام سی عبد الرحمن، کی نام سی بھئی؟ اے نام نبی پاک علیہ السلام نے رکھیا اسلام قبول کرن تو پہلا۔ آپ دا نام سی عبد شمس، شمس سورج نو کہندے نے، تو عرب دے اندر اے رواج سی او عبد مناف نام رکھ دے، لات تے منات دے وال نام منسوب کر دے، سورج تے چاند دے وال نام منسوب کر دے۔ جناب ابو ہریرہ کہو رضی اللہ تعالی عنہ دی سرکار دے نال ملاقات ہوئی، آپ علیہ السلام نے نام پوچھیا تے دسیا گیا انہاں دا نام ہے عبد شمس۔ تو آپ علیہ السلام نے اپنے صحابہ کرام دے نام بھی اسلامی رکھے، خود منتخب فرمائے، اور صحابہ کرام بڑا ہی ناز کر دے سی انہاں مبارک ناماں تے۔ آپ نے فرمایا آج تو بعد آنے والا اے مہمان اور نبوت دا بڑا ہی قدردان، اور میرے نبی دی ذات واسطے بڑا ہی مہربان۔ آپ نے فرمایا تو اڈا نام عبد شمس نہیں بلکہ عبد الرحمن ہوئے گا، اے بڑا ہی پیارا نام ہے۔ تو آپ علیہ السلام نے سخر انہاں دے والد گرامی دا نام سی، تو اللہ دیاں کرنیاں ایسیاں ہوئیاں جڑا ملاقات کر رہا ہے او بھی یتیم ہے، تے جڑا نبی اللہ نے بنایا ہے انہوں بھی یتیم پیدا کیتا ہے۔ حضرت عبد الرحمن بن سخر بچپن دے اندری یتیمی دے ایام گزار دے آ رہے نے، 28 برس دی عمر ہو چکی ہے۔ عرب دے اندر ایک قبیلہ سی دوس قبیلہ، اور او دوس قبیلہ ہے جس قبیلے دے اسلام واسطے میرے پاک محمد نے دعا کیتی سی صلی اللہ علیہ وسلم۔ تو آپ دوس قبیلے دے نال تعلق رکھ دے سی،
اور ایک معروف صحابی حضرت طفیل بن عمر دوسی رضی اللہ تعالیٰ عنہ، اونا دی دعوت تے، اونا دی کوشش و کاوش تے اے نوجوان جن نے حدیث دا امام بننا سی، محدثین دا سردار بننا سی، جناب طفیل بن عمر دی دعوت تے اینا اسلام قبول کیتا۔ 28 برس دی عمر سرکار دیاں زیارتاں ہویاں، آپ نے نام تبدیل فرمایا اور ہجرت دا 7واں سال 6 سال گزر چکے نے۔ مورخین نے لکھیا ہے کہ قبیلہ دوس دے نبی پاک دیاں دعاواں ہو چکیاں سی اس خاندان دے بارے، تو آپ دی دعا دی وجہ تو قبیلہ دوس دے 80 خاندان مسلمان ہو گئے، اور ایک کدی آپ دے بارے سازشاں کرنے والے سی، تکلیفاں دینے والے سی۔ آپ علیہ السلام نے جدوں طفیل بن عمر دوسی مسلمان ہوئے، آپ نے فرمایا اللہ ایک قبیلے دا سردار آدمی ہے، اج تو اینو اسلام دی دولت دیتی ہے، اے دے خاندان نو اللہم آتی بہم، اللہم اہدی دوسن و آتی بہم، اللہ دوس قبیلے والے انو ہدایت عطا فرما اور اونا نو چلا کے میرے کو لے آ۔ ایک مسلمان ہویا جناب طفیل بن عمر، افراد کے ہاتھوں میں ہے اقوام کی تقدیر، افراد کے ہاتھوں میں ہے اقوام کی تقدیر، ہر فرد ہے ملت کے مقدر کا ستارہ۔ ایک بندہ چاہے او پوری قوم والے انو اپنی بات وال مائل کر لیندہ ہے۔ تسی ویکھ دے ہو نا جناب ابراہیم کلئی وقت دے بادشاہ دے نال مقابلہ کر رہے نے، تنہا نبی موسیٰ فرعونیہ دے نال مقابلہ کر رہے نے، اور ادھر حضرت طفیل نے اپنے قبیلے نو دعوت دیتی، نبی پاک دیاں دعاواں بھی ہو گیاں سن، تے کنے خاندان مسلمان ہوئے؟ بولو تا صحیح، اے خاندان جناب ابو ہریرہ رضی اللہ عنہ دا۔ تو اسی بھی اپنے خاندان والے انو دعوت دینے ہیں کیا؟ سانو بھی فکر ہے اپنے رشتہ داران دی، آئزہ اقربا دی، اونا دے دین دی، اونا دی نماز دی، اونا دی توحید دی، اور اونا دی آخرت دی۔ جے سانو بھی فکر ہے پھر سمجھ لو اللہ نے سانو صحابہ والیاں صفتاں دیتیاں نے، تے دعا کرو اللہ سانو دعوت دین دا مشن جاری رکھن دی توفیق دے میں۔ تو میں جناب حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ دے قبول اسلام دی بات کر رہے ہیں، جدوں اسلام قبول کیتا 28 برس دی عمر دوس قبیلہ اسلام قبول کرن تو بعد آپ نے انہاں دا نام عبد الرحمن رکھیا۔ تو آپ علیہ السلام دے اس صحابی نے جدوں میرے محبوب دیاں زیارتاں کر لیاں، پھر اپنا خاندان چھوڑ کے، قبیلہ چھوڑ کے، برادری چھوڑ کے، دنیا دیاں مصروفیتاں چھوڑ کے میرے پاک نبی دی غلامی اختیار کر لئی، اور 4 سال دے اندر جناب ابو ہریرہ صبح و شام، لیل و نہار، مسجد دے اندر، بازار دے اندر، جتھے جتھے میرے نبی پاک علیہ السلام نے اوتھے اوتھے جناب ابو ہریرہ نے، تو میرے آقا علیہ السلام دی معیت ملی،
قرابت ملی، سب تو بڑا خزانہ اسلام قبول کرن تو بعد جنہاں نو چہرہ والضحیٰ دی زیارت میسر ہوئی ہے، اور پھر حالت ایمان تے جنہاں نو خاتمہ ملیا او کائنات دے انبیاء تو بعد افضل ترین لوگ نے۔ آئیے بڑی عقیدت دے نال اس عظیم صحابی دی فقاہت دا تذکرہ کراں اور اونا دی عبادت اور اونا دے تقوی ایمان دی۔ آؤ اللہ رب العالمین دے قرآن دیاں آیات تے غور فرمانا، اور آج ضرورت اس بات دیئے کہ آج اسیں اپنی نوجوان نسل نو، اپنی اولاد نو اور اپنی نسل نو نو صحابہ دا تعارف کروائیے۔ اے میرے کول خطبہ لکھے آئے آپ صاحب، میں تھوڑی دیر پہلا یہ کلاس پڑھائی، میں بچیاں نو پوچھیا طلبانو کہ تسیں جناب ابو ہریرہ رضی اللہ عنہ دے بارے جے کوئی جاندا ہے تے دسے سارے دے سامنے۔ تو اج دے نوجواناں دی صورتحال ہے تو اے افسوس دی بات ہے کہ ساڈے میٹرک دے اندر پڑھنے والے طالب علماں نوں انہاں دی ذات دے بارے نہیں پتہ، صحابہ دا تعارف نہیں، دنیا دے اداکاراں دا تعارف ہے، فلم سٹاراں دا، ہن تے ٹک ٹاک دا فتنہ اور طرح طرح دے فتنے پیدا ہو رہے نے۔ دعا کرو اللہ نبی دے یاراں دی محبت نصیب فرمائے۔ تو آئیے ضرورت اس بات دیئے کہ اپنی اولاد نو، اپنی نسل نو نو صحابہ دے تذکار سنائیے۔ سننا بڑے پیار دے نال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے جان نثار وفادار صحابی دے ایمان دا تذکرہ سننا، اور ایو عظیم شخصیات نے جنہ دے بارے اللہ دا قرآن اعلان کردا ہے۔ اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ اللہ فرماندے نے تواڈا ایمان، تواڈا دین، تواڈیاں عبادات، تواڈے شب و روز اگر تسی چاندے ہو کامیاب ہو جاؤ، ہدایت مل جائے، پھر تسی میرے پاک نبی دے صحابہ دے ایمان نو معیار بناؤ، اونا دے ایمان جیسا ایمان بناؤ اور اونا دے دین جیسا دین بناؤ اور اونا دی محبت اختیار کرو، اللہ دنیا تے ہدایت عطا فرمائے گا، آخرت دے اندر کامیابی عطا فرمائے گا۔ اور ایک کون میرے پاک نبی دے عظیم المرتبت صحابہ نے اللہ جاندا ہے، جنہاں نو اللہ رب العالمین نے انبیاء تو بعد سب تو بڑا علی رتبہ عطا فرمایا۔ شگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی۔ آج میں نبی پاک دے ایک شاگرد دا تذکرہ کرنا ہے، سنو نبی پاک دے صحابہ دی محبت لے کے بیٹھنے والوں۔ شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی، نظارے دے بیتی، اشارے دے بیتی، نبی جی دے سونے دوارے تے بیتی، نبی دیاں فوجاں کی داراں دے ساتھی، او لیلان دے ساتھی، نہاراں دے ساتھی، او نبی دیاں فوجاں کی تاراں دے ساتھی، او غاراں دے ساتھی، مزاراں دے ساتھی، جو نبی دے صحابہ نو مندہ بلاوے،
خدا دی قسم او جہنم نو جاوے. کیوں جی وہ جہنمی ہون کوئی شک ہو سکتا ہے؟ آج جناب ابو ہریرہ دے ایمان تے اونا دی فقاہت تے اور اونا دی علم دوستی تے اور اونا دی امامت تے اور اونا دے حدیث دی سمجھ بوجھ تے تنقید کیتا جاندا ہے. چونکہ سب تو زیادہ احادیث دے راوی کون نے؟ جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ. 5300 روایات کم و بیش 5300 روایات کلیاں حضرت ابو ہریرہ نے یاد کر کے امت نو سنائیاں نے. آج جتنے تسی بیٹھے ہو ذرا اندازہ لگاؤ. سانو بھی اللہ دے اولیاء نے لکھے ہے 40 احادیث یاد ہونیاں چاہیدیاں نے. میں قربان جاواں اونا اصحاب دی عظمت تو کہ جنہ اپنے سینیاں دے اندر یاد رکھیاں نے تے نبی دیاں حدیثاں حفظ کیتیاں نے. اس واسطے نبی پاک دیاں حدیثاں یاد کریا کرو. یہ سب تو بڑی سعادت دی بات ہے. آئیے بڑے پیار دے نال عرض کرنا چاہنا ایک کون ابو ہریرہ ہے جنہاں نو میرے نبی جی دیاں دعاواں ملیاں. میرے پاک نبی علیہ السلام دے کول ایک دن جناب ابو ہریرہ آئے. سنو میرے بھائی، اے طالب علم بیٹھے نے، نوجوان بیٹھے ہو، سنو میں توانو ایک شاگرد رسول دی داستان سناواں. میرے نبی پاک دی محبت دا جذبہ رکھنے والے احترام کتنا ہے، عقیدت کتنی ہے، محبت کتنی ہے. میرے نبی جی دے کول آئے، عرض کر دینے اللہ دے نبی میرا حافظہ کمزور ہے، میں چاہنا کہ تسی دعا کر دیو میرا حافظہ مضبوط ہو جائے. میرے نبی کریم علیہ السلام نے اپنے سینے دینا لگایا اور میرے محبوب علیہ السلام نے ایک تحفہ بھی پیش کیتا ہے. میرے پاک نبی نے دعا فرمائی، اللہ میرے ابو ہریرہ دے سینے نو، عبد الرحمن دے سینے نو اللہ کھول دیجئے، انہاں دا شرح صدر فرما دیجئے. جناب ابو ہریرہ فرماندے نے میں جدوں بھی سرکار دی بات سندا سا اللہ میرے سینے چ محفوظ فرما دیندا سی. ایک دن ایسا بھی آیا، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بیٹھے نے، جناب زید بن ثابت رضی اللہ عنہ بیٹھے نے، ایک انہاں دا دوست بھی بیٹھا ہے تے سارے دعا کر دینے اپنی اپنی من چاہی اور اپنی اپنی خواہش دے مطابق دعا ہو رہی ہے. اللہ اکبر اللہ. ادھروں میرے نبی کریم علیہ السلام دی صحابہ دے اس گلدستے دے اندر دمے قدم ہوئے. صحابہ کرام اکو ویری میرے نبی پاک علیہ السلام نو ویندیاں گھبرا جاندے نے، پریشان ہو جاندے نے کتے نبی جی تو ساڈی آواز بلند نہ ہو جائے. آپ علیہ السلام نے فرمایا صحابہ تسی اپنی دعاواں تے اپنی گفتگو دا سلسلہ جاری رکھو. جناب زید نے دعا فرمائی، آپ نے آمین آکھیا. ایک اور میرے پاک نبی دے صحابی نے دعا فرمائی، آپ نے آمین آکھیا. تیسرے نمبر تے ابو ہریرہ نے دعا کی تھی، آپ نے آمین آکھیا. آپ فرماندے نے اوے ابو ہریرہ دے دوستو تواڈے تے ابو ہریرہ سبقت لے گیا ہے. یعنی دعا ہونا کی کیتی ہے، اللہ مینوں او علم دیویں جیڑا میرے سینے چ محفوظ ہو جائے، اللہ مینوں او علم دیویں جیڑا نام مٹنے والا ہوئے. یعنی جناب ابو ہریرہ دی علم دوستی دا کیا کہنا. انہاں نے دعا بھی یہ ہوئی کیتی ہے، اللہ مینوں نفع مند علم عطا کریں اور میرے سینے نو علم واسطے
واسطے کھول دے۔ اور آپ علیہ السلام نے اس موقع تے بھی دعا فرمائی، کنیاں دعاواں جناب ابو ہریرہ دے حصے دے اندر آئیاں، اور او ابو ہریرہ نے جنہ دے بارے میرے پاک نبی علیہ السلام نے فرمایا میری امت دا ہر مومن میرے ابو ہریرہ نال محبت کرے گا، اور مینوں کعبہ دے رب دی قسم ہے سب تو زیادہ میرے پاک نبی دی اس دعا دے مطابق ابو ہریرہ نال محبت کردا ہے تے اہل الحدیث کردا ہے۔ اور کیوں جی کردے ہو نا، ساڈی نماز بھی ابو ہریرہ والی، ساڈا ایک ایک عمل جناب ابو ہریرہ دی حدیث دے مطابق نے۔ اور کئی لوگ جنہاں نو اپنے آئمہ دی بات نبی دی بات تو زیادہ عزیز ہے، اور جنہاں نے آپ دیاں روایات تے نقد تے جرا کیتا ہے، او معاذ اللہ نبی پاک دے صحابی دے بارے تبرہ کر دینے۔ کوئی معاذ اللہ کہندے نے کہ او ابو ہریرہ معاذ اللہ العیاذ باللہ مجنون ہو گئے سن، تے کئی کہندے نے او غیر فقیہ سن۔ مینوں کعبہ دے رب دی قسم ہے جویں اللہ دا دین سچا ہے، اللہ دا نبی سچا ہے، اوویں اللہ نے سچے وفادار بھی عطا فرمائے۔ بڑی محبت دے نال عرض کرنا چاہنا، کئیاں لوگاں نو جناب ابو ہریرہ دی شان چنگی نہیں لگدی، او دی وجہ کی ہے کہ رفع الیدین دیاں حدیثاں، آمین بالجہر دیاں حدیثاں، اور جتنے بھی میرے بھائی اے مسائل نے، اے سارے دے راوی جناب ابو ہریرہ نے۔ میرے بھائی میں کیوں نہ اس ہستی اقدس دا شان دساں، اج میرے نبی پاک دے فضائل دا مینوں علم ہویا تے جناب ابو ہریرہ دی وساطت دے نال مینوں نبی پاک دیاں بیویاں دے شان تے مناقب دا پتہ چلیا تے جناب ابو ہریرہ دے ذریعے دے نال مینوں نبی جی دی آل دی فضیلت دا پتہ چلیا تے جناب ابو ہریرہ دے توسط دے نال مینوں جناب حسنین کریمین دی رفت تے بلندی دا پتہ چلیا تے جناب ابو ہریرہ دی وساطت دے نال مینوں صدیق و فاروق دے رتبے دا پتہ چلیا تے ابو ہریرہ دی میرے بھائی روایت تے فقاہت دی وجہ تو اللہ اکبر اللہ میرے کول نبی جی والی نماز ہے، او دی وجہ ہے میں جناب ابو ہریرہ نو اپنا امام منیا ہے۔ اللہ اکبر اللہ، کم و بیش میرے بھائی 5300 کم و بیش 550 5,500 حدیثاں دا راوی ابو ہریرہ ہے۔ اللہ اکبر اللہ، جڑے لوگ جناب ابو ہریرہ دے ایمان تے اونا دی فقاہت تے تبرہ کر دینے، اللہ دی قسم او ملعون نے، او کائنات دے بدترین لوگ نے۔ آئیے بڑی محبت دے نال عرض کرنا چاہنا ہے کون ابو ہریرہ ہے۔ میرے پاک نبی علیہ السلام نے قدم قدم تے دعاواں دتیاں نے۔ اللہ اکبر اللہ، کوفے دی جامع مسجد ایک کالی زبان والا، ایک کالے دل والا، اور آج بھی کئی کالے دل والے نبی دے یاراں دے بارے تبرہ کر دینے۔ اللہ اکبر اللہ، کوفے دی جامع مسجد دے اندر ایک نبی پاک دے صحابی حضرت ابو ہریرہ دے بارے کسے زبان درازی کیتی، اس بدبخت نے آکھیا اوے کیڑے ابو ہریرہ دی گل کر دے او تے معاذ اللہ غیر فقیہ سی، اونا دی فقاہت اس بدبخت بندے نے تبرہ کیتا۔ اللہ اکبر اللہ، مسجد دی چھت دے اوپروں ایک کالا ناگ آیا، اژدہا آیا، اس بدبخت دے پیچھے دوڑ پیندا ہے۔ اے جناب کائنات دا لعین بدترین بندہ اس جناب اژدہا نو دیکھ کے آگے دوڑ پیندا ہے۔ اے دے پیچھے پیچھے دشمن دا تعاقب کر رہا ہے۔ اللہ رب العالمین نے دنیا تے ذلت دا نشانہ بنایا، اینو کہنے والے نے کہا اوے نادانا تو کتنا نادان ہے، توبہ کر لے
توبہ کر لے نہیں تے اس ازدہا نے تینو زندہ نگل لینا ہے۔ اس بدبخت نے اپنے کلمات تو توبہ کی تھی۔ اللہ اکبر اللہ، ایک کائنات کے اندر اللہ نے اپنی قدرت دکھائی۔ جڑا صحابہ دے بارے تبرہ کرے او دنیا تے بھی ذلیل ہوئے گا، آخرت دے اندر بھی ذلیل ہوئے گا، او دی دنیا بھی ناکام ہوئے گی، آخرت دے اندر بھی او دے واسطے ویلے۔ صحابہ دا نام مٹانے والے مٹ گئے۔ اللہ اکبر اللہ، اونا دا چرچا تے اونا دی عزت دا، اونا دی عظمت دا تذکرہ ہوندا رہے گا۔ پھر محبت دے نال میں انج کہہ دیاں، نبی دے صحابہ سانو جان تو پیارے نے، نبی دے صحابہ سانو جان تو پیارے نے، دلان دی او ٹھنڈ نالے اکھیاں دے تارے نے، نبی دے صحابہ سانو جان تو پیارے نے۔ اللہ اکبر اللہ، عظمت صحابہ دسی سانو رب دے رسول نے، عزت صحابہ دسی سانو رب دے رسول نے، پاک زبانوں قیام نبی مقبول نے، ساتھی میرے انج جیویں فلکاں دے تارے نے، نبی دے صحابہ سانو جان تو پیارے نے۔ آئیے بڑے پیار دے نال عرض کرنا چاہنا ہے، کون ابو ہریرہ نے، اللہ دی قسمیں جنہ دی امامت بھی آلہ، جنہ دی دیانت بھی آلہ، جنہ دی سخاوت بھی آلہ، جنہ دی عبادت بھی آلہ، جنہ دا میرے بھائی حدیث نو روایت کرنا بھی آلہ۔ اللہ اکبر اللہ، سنو بڑے پیار دے نال عرض کرنا چاہنا، ایک کون ابو ہریرہ نے، اگر تو انہاں دی عبادت دا تذکرہ سننا چاہنا ہے، آتے نو میں کہ انہاں دا عمل دساں۔ ایک کون ابو ہریرہ نے، جڑے دن روزہ رکھنے والے، رات قیام کرنے والے، رات دا تہائی حصہ قیام کردے سی۔ اے سردی دیاں لمبیاں راتاں نے 10-12 گھنٹے دی رات ہے، اور تسی بھی قیام کریا کرو، تسی بھی تہجد گزار بن جاؤ۔ حضرت ابو ہریرہ دے گھر دا ماحول کیسا ہے؟ پریشانیاں دا شکوہ کرنے والو سنو، حضرت ابو ہریرہ دے ایمان تے عبادت دا تذکرہ۔ جناب ابو ہریرہ اپنی رات دا تہائی حصہ قیام کر دے سی، اور آپ قیام کرن تو بعد آپ اپنی اہلیہ نو، اپنی بیوی نو اٹھان دے سی تے اگلا تہائی حصہ اونا دی بیوی قیام کر دی سی، تے بیوی تو بعد اونا دی جوان سالہ بیٹی رات دا اگلا تہائی حصہ قیام کر دیا سن۔ میرے نبی دے صحابی دی گھر دے اندر ساری رات ہی بات چند گزر جاندی سی۔ اے جے میرے بھائی اسلام دی بہار، آج اسی شکوے کرنے پریشانیاں دے، نماز فجر بھی بر وقت نہیں پڑھ دے، اور میرے بھائی اسی اپنی معیشت دی تنگی دے شکوے کرنے ہاں۔ آئیے بڑے پیار دے نال میرے جناب ابو ہریرہ دے ایمان دے تذکار سننا۔ جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی ایک اور خوبی ہے، ایک خوبی تا سارے صحابہ دے وچی سی، لیکن حضرت ابو ہریرہ کمال خوبی سی کہ او اپنی ماں دے بڑے ہی فرما بردار سن۔ اللہ سانو بھی بنا دے۔ دھیان میرے وال کرو ذرا، حضرت ابو ہریرہ دی ماں دے نال وفا اس قدر آلہ ہے کہ صحابہ کرام بھی انہاں دی محبت تے ناز کر دے سی، اینی محبت کر کے دکھائی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ نے جدوں بھی کتے جانا ہوندا سی نا، پہلے ماں دے دروازے تے آندے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کہندے، مامتا سلام کہندیاں سن، تے حضرت ابو ہریرہ کہندے سی، اے میری ماں
ਜਿਵੇਂ ਤੂੰ ਬਚਪਨ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਤੇ ਸ਼ਫਕਤਾਂ ਕੀਤੀਆਂ, ਮੁਹੱਬਤਾਂ ਕੀਤੀਆਂ, ਅੱਲਾ ਮੇਰੀ ਮਾਂ ਤੇ ਰਹਿਮਤਾਂ ਦਾ ਨਜ਼ੂਲ ਫਰਮਾ। ਔਰ ਮਾਮਤਾਂ ਵੀ ਬਦਲੇ ਦੇ ਅੰਦਰ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਦੇ ਨਾਲ ਨਵਾਜ਼ਦੀਆਂ, ਦੁਆ ਫਰਮਾਂਦੀਆਂ। حضرت ابو ہریرہ دی ماں دے نال محبت دا عالم پوچھنا چاہنا ہے، کون ابو ہریرہ ہے جنہ میرے پاک نبی علیہ السلام دی زبانی بیت اللہ دے تذکار سنے، جنہ دا جی چاندہ سی کہ میں بھی عمرہ کر لواں، نبی پاک دے نال حج بیت اللہ کر لواں، پر آخری عمر دے اندر جا کے حضرت ابو ہریرہ دی ماں بیمار ہو جاندیاں نے۔ اوے میرے بھائی، اے دنیا تے والدین دی بہت بڑی نعمت ہے۔ حضرت ابو ہریرہ دا جی چاندہ ہے جنہ دیاں میں فضیلتاں پہ دسنا، صفا مروہ دا مقام ابراہیم دا تذکرہ لوکانو سنانا، او نا مبارک جگہ دا میں بھی دیدار کر لواں، پر جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی ماں بڑھاپے دے اندر بیماری دا غلبہ آ گیا ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ہر سال چاندے سی کہ حج بھی کیتا جائے، عمرہ بھی کیتا جائے، پر مامتا دی خدمت عیادت انہاں نو کتنی عزیز ہے۔ حضرات محدثین نے لکھے آئے جتنی دیر تک حضرت ابو ہریرہ دی ماں زندہ رہی، جناب ابو ہریرہ نے حج نہیں کیتا بلکہ ماں دیاں خدمتاں کیتیاں نے، اور پھر اللہ نے او صلہ دیتا ہے، اور رتبہ عطا فرمایا، ماں دے نال نیکی کرے گا، بابل دے نال نیکی کرے گا، آخرت دے اندر تے فائدہ ملنا ہی ہے، اللہ دنیا چ بھی رنگ لا دیندا ہے۔ حضرت ابو ہریرہ دی ماں دیاں اینیاں دعاواں سی، اللہ دی قسم ہر خطبہ دے اندر، ہر تقریر دے اندر، ہر دعا دے اندر اونا صحاب دا، اونا شخصیات دا تذکرہ ہوندا ہے۔ اللہ رب العالمین نے سلطان المحدثین بنایا، امام المحدثین بنایا تے ماں دیاں خدمتاں دی وجہ تو، اور اس تو بعد جناب ابو ہریرہ کم و بیش 80 سال دی عمر پائی تے اللہ نے رج رج کے بیت اللہ دیاں زیارتاں کئی ویرے نصیب فرما دیتی ہیں۔ اے جے ماں دیاں محبتاں صحابہ دے دل دے اندر، میرے بھائی بڑے پیار نال عرض کرنا چاہنا، کون میرے پاک نبی دے صحابہ نے جنہاں نو اللہ رب العالمین نے ایسا دین عطا کیتا ہے، ایسا تقوی عطا کیتا ہے۔ جناب ابو ہریرہ رضی اللہ عنہ دا سب تو بڑا شوق سی کہ نبی جی دیاں حدیثاں نو جمع کیتا جائے، آپ دے فرمودات عالیہ نو لکھ لیا جائے۔ اللہ اکبر اللہ۔ جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نو سب تو محبوب چہرہ ہے تے میرے پاک نبی جی دا چہرہ ہے۔ اللہ اکبر اللہ۔ ایک دن مہاجرین و انصار بیٹھے نے، او جناب ابو ہریرہ دے علم دوستی دے بارے گفتگو کر رہے نے۔ حضرت ابو ہریرہ نبی پاک دی جدائی تو بعد فرماندے نے، اوے مہاجرین دی جماعت، انصار دی جماعت، تسیں تجارت لئی نکل جاندے سو، تسیں اپنے کاروبار لئی نکل جاندے سو، تسیں جناب دنیا دے مشاغل دے اندر اپنی اپنی مصروفیات دے اندر مگن ہو جاندے سو، لیکن ابو ہریرہ میرے پاک نبی دے راواں دے اندر بیٹھا ہے، نبی جی دا چلنا نوٹ کرے، نبی پاک دا لوگاں نال محوے گفتگو ہونا نوٹ کرے، میرے پاک نبی جی دا مسجد دے اندر تشریف لے ہونا نوٹ کرے، میرے پاک نبی دا تبسم فرمانا نوٹ کرے۔ اللہ اکبر اللہ۔ میرے پاک نبی علیہ السلام دی
اتنی رفاقت میسر آئی کہ سب تو زیادہ حدیثاں یاد کرن دا شرف جناب ابو ہریرہ نو ملے آئے. اللہ اکبر اللہ. حضرت ابو ہریرہ نو علم دوستی نال اللہ دے دین دے نال نبی جی دی ذات دے نال آپ بھی مرویات دے نال اننا پیار سی کہ آپ اپنی بھوک دی بھی پرواہ نہیں سی کر دے. خودداری دائن عالم کہ آپ بھوک دی حالت دے اندر بھی نبی پاک علیہ السلام دی حدیثاں سن دے رہندے سی. اللہ اکبر اللہ. ایک دن جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نو اے فاقیہ نے بڑا ستایا ہے اور علم حاصل کرنے والے تیرے تے بھی مشکلان گیاں جے تو سچے علم دا دائیں ہے تیرے تے بھی پریشانیاں آن گیاں. مسجد نبوی ابو ہریرہ ممبر دے کول بیٹھے نے آپ نو فاقیہ نے اننا ستایا ہے کہ میرے ابو ہریرہ بھوک دی وجہ تو اننا فقر و فاقے دی وجہ تو جناب ابو ہریرہ میرے پاک نبی دے ممبر مبارک دے کول گر جان دے نے. صحابہ نے کیا ویکھو کتے ابو ہریرہ دے غشیدہ دورانہ پہ گیا ہوئے مرگی دے وجہ تو نہ گر گئے ہون. لوگ سمجھ دینے کہ ابو ہریرہ نو مرگی دا دورہ پڑے آئے اس وجہ تو گرے نے. لیکن ابو ہریرہ علم دی پیاس بجان دیاں فقر و فاقیاں تو نڈال ہو گئے نے. اللہ اکبر اللہ. اینا علم دنال نبی جی دے فرمان دنال پیارے. اللہ اکبر اللہ. تے ایک دن اتنا فاقیاں نے ستایا ہے اینا بھوک نے نڈال کیتا ہے. جناب ابو ہریرہ مسجد دے اندروں نکلے تے ایک بلے نا مسجد تو نکلے آپ نے وکھیا لوگ بازاران دی زینت نے آپ نے فرمایا اوے بھئی تسی مسجد دے اندر پہنچو اوتھے نبی پاک دی وراثت تقسیم ہو رہی ہے. تے لوگ دوڑ دے آئے کیڑی وراثت تقسیم ہو رہی ہے اسی بھی حاصل کر لئیے. مال دا لالچ ہوندا ہے نا دنیا دے اندر ہر بندے نو دولت دا لالچ ہے. لوگ دوڑ دے آئے تے اونا جا کے ویکھیا کوئی چیز نہیں ویچی جا رہی کوئی چیز تقسیم نہیں ہو رہی تے کہن لگے اوے جوانا ابو ہریرہ تو تے کہندا سا مسجد دے اندر وراثت تقسیم ہو رہی ہے اوتھے تے کوئی شے نہیں بانٹی جا رہی. جناب ابو ہریرہ فرماندے نے او مسجد دے اندر گئے سو ہاں جی گئے ساں کی ویکھیا ہے اوتھے کچھ لوگ بیٹھے سن تے او علم دیاں گلاں کر رہے نے مذاکرہ ہو رہا ہے حدیث پڑھی جا رہی ہے ایک کلاس ہو رہی ہے. جناب ابو ہریرہ فرماندے نے اوہی رسول اللہ دی وراثت ہے اے جے وراثت نبی پاک علیہ السلام دی. آپ نے فرمایا مسجد اندر نبی پاک دی حدیث پڑھی جا رہی ہے تسی بازاراں دی زینت ہو یعنی انہاں نو نبی پاک دی حدیثاں نال آپ بھی بڑا پیار سی تے لوگاں نو بھی اس چیز دے ول مائل کر دے سن. تو میں عرض کرنا چاہنا جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بھوک دے نال نڈال نے آپ راما دے اندر بیٹھ گئے. آپ نے قرآن دی آیت پڑھی حضرت ابو بکر آئے آیت دا مفہوم دس گئے پر وچلی گل سمجھ نہیں آئی. نبی پاک علیہ السلام دے صحابی جناب عمر آئے فاقیاں دمارا ابو ہریرہ ایک آیت پڑھ دائے ممی پڑھ دیں آیت توجہ ہے جے نا آیت پڑھ دینے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. جناب عمر بن خطاب آئے اے آیت دا مفہوم دسیا تے رمضانہ سمجھ سکے چلے گئے. کچھ دیر تو بعد ابو ہریرہ نو پتہ ہے اے نراواں چوئی صدیق و فاروق گزرے نے تے اے نراواں چوئی رسول اللہ گزرن گے صلی اللہ علیہ وسلم. تے ابو ہریرہ نے پھر وہی آیت پڑھی. آپ علیہ السلام نے فرمایا اٹھ ابو ہریرہ. آپ نے بازو پکڑیا تے آپ اپنے حجریاں دے وچوں کسے حجرے چ پہنچے. آپ نے فرمایا مہمان آیا ہے لے آؤ خدمتاں کرو. ایک دودھ دا پیالہ لے آندا گیا
آپ علیہ السلام نے فرمایا ابو ہریرہ اٹھا دودھ دا پیالہ، اے جے میرا پیر جنہاں نو اپنے شاگرداں نال اینی محبت ہے، پہلے اپنی ذات نہیں پہلے مریدین دے نال محبت ہے۔ تے آج دے پیر چنگیاں چوکھیاں چیزاں اپنی ذات واسطے مقدم نے، تے ماڑیاں پلیاں چیزاں جڑیاں نے نا او تبرک لوگاں دے اندر غصہ نہ کر لیا جے۔ میں تے اس ہادی اقدس دی گل کر رہے ہاں جدی شان دے کیا کہنے، بڑی محبت دے نال عرض کرنا چاہنا۔ آپ نے فرمایا ابو ہریرہ اٹھا دودھ دا پیالہ، خیال آیا اے ابو ہریرہ دے نال ہور بھی نے 70 اصحاب صفہ نے۔ آپ نے فرمایا ابو ہریرہ انج کر پہلے انہاں نو بلا، 17 نو بلایا گیا تے دودھ دا ایک پیالہ ہے۔ اے جے میرے نبی پاک دا معجزہ میں صدقے جاواں، میرے نبی کریم علیہ السلام نے فرمایا ابو ہریرہ انہاں 17 نو پلائی جا، تے میرے نبی پاک علیہ السلام دے حکم تے فاقے نے تے جناب ابو ہریرہ نو بھی بڑا ستایا ہے۔ میرے پاک نبی علیہ السلام دے صحابی نے 17 نو پلایا تے دودھ دے پیالے دے اندر کمی واقع۔ اے جے میرا پیر لب لگیاں پیڑاں مکیاں نے، اے جے شانہ میرے پیر دیاں لب لگیاں پیڑاں مکیاں نے، جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے، پکھاں لتھیاں نے کل لشکیر دیاں، واشانہ بدر منیر دیاں۔ اور میں اپنی قسمت تو ناز کرام اور میں نبی پاک علیہ السلام دی عظمت تے آپ دے مقام تو صدقے جاواں۔ او دی جتی اتوں میں پگواراں، او دی جتی اتوں میں پگواراں، کلی پگ کی سارا جگواراں، سنے ماپے پینا براواراں، نئی ریساں شیمہ دے ویر دیاں، واشانہ بدر منیر دیاں۔ میرے پاک نبی علیہ السلام نے اس پیالے نو اپنے ہاتھ مبارک لائے۔ آپ نے فرمایا ابو ہریرہ ہن تو نوش کر لے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں سیر ہو کے پیا اور پیا حتیٰ کہ میرے ناخنوں سے دودھ کی سفیدی نظر آنے لگی، اور ساریاں تو بعد میرے محبوب نے آپ نوش فرمایا ہے۔ اینا مہربان ہے، اینا امت دے واسطے حریص ہے، اینا میرے پاک نبی نے محبت عطا فرمائی۔ اور آئیے اپنی اولاد نو بھی صحابہ دیا داستانہ سکھائیے۔ کون ابو ہریرہ ہے جنہ دی وجہ تو سانو نبی پاک دی حدیثاں پہنچیاں، فرمودات پہنچے، ساڈا فرض ہے اونا فاقے کٹ کے راتاں جا کے نبی پاک دی حدیثاں یاد کیتیاں، سانو خود بھی پڑھنیاں چاہی دیاں نے، اولاد نو بھی حضرت ابو ہریرہ دیاں داستانہ اور انہاں دیاں احادیث سنانیاں چاہی دیاں نے۔ دعا کرو اللہ حضرات صحابہ اکرام دی محبت نصیب فرمائے، انہاں دا پیار نصیب فرمائے۔